ہے اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے خلیل دی عادت ہے کیا مہمان تو بغیر کھانا نہیں کم دیا 4 دن متواتر گزر گئے بیوی سارا آکھن لگی حضور مہربانی کرو نہ کم دینے نہ کھاون دیندے نے مہربانی کرو کھا لو تے سانو کھاون دیو فرمایا تسی کھاؤ نہ کہ تسی نہ کھاؤ سو تے ایسا کیا کھوساں مہربانی کرو انہاں کا عادت ایسی ہے بھئی مہمان تو بغیر وہ آکھن لگی مڑ لے آؤ مہمان تلاش کرو حضرت ابراہیم نکلے آپ نو کئی میل سفر کرن تو بعد ایک بندہ ملا آپ نے دعوت دیتی میاں جی کھانا حاضر تے مہربانی کر چل میرے نال تے کھانا کھا میری عادت تے مہمان نال بیٹھ کے کھانا ہے انہاں کہا جی چلو مہمان آ گیا دسترخوان لگ گیا کھانا لگ گیا مہمان سامنے بیٹھ گیا ادھر خلیل بیٹھ گئے جو اس بندے ہاتھ ودایا نا روٹی وال تے حضرت ابراہیم دا ہاتھ پکڑ کے آکھن لگے پہلے اللہ دا نام لے کی کر پہلے اللہ دا بسم اللہ شریف پڑھ لے جس وقت نا آپ نے فرمایا بھی اللہ دا نام لے اس ہاتھ پیچھا کر لی اس آکھا میں اللہ نو جاندا ہی نہیں مینوں پتہ ہی نہیں اللہ کی شے میں تاں بتاں نو منن والا بس اس جدو گل کیتی تو آپ غصے چ آ گئے فرمایا کھڑا ہو جا آپ نے دسترخوان تو اٹھا دیتا فرمایا چل چلا جا میں جدو تک میرے اللہ دا نام نہیں لویں گا میں تینوں کھانا نہیں دیاں گا بندہ پیا چل تے اللہ فرماؤ پیارے خلیل کی ہویا ہی مولا 4 دیاں تو بعد مہمان ملے آئے عجیب گل ہے تیرا نا ہی نہیں لیندا تے روٹی کھمدا ہے میں کھاون ہی نہیں دتی اللہ فرمایا پیارے حبیب اے پیارے خلیل اس بندے دی عمر کیتی ہے عرض کی تھی مولا میرے اندازے نہ کوئی 80 سال تے ہے فرمایا میں ہی تے 80 سال تو دتی جانا میں 80 سال تو سے میرا نام نہیں لیا کدی بولتے بھی اللہ یا رب نہیں آ کیا لیکن میں 80 سال تو دے رہا تو ایک دن نہیں دے سکا خلیل اٹھی جے تو دے مگر نس وے او پہاڑی پیا چڑھدا نہ کہ بھائی گل سن مہربانی کر مینوں معافی دے کھانا حاضر ہے اللہ دا نام ہی نہ لمی او ہٹ اللہ تے آکھن لگا پیارے خلیل اچانک اتنی سختی تو بعد نرمی اتنی لہجے دے اندر عجیب گل ہے مینوں دسترخوان تو اٹھان تو ہونا ہاتھ بانتے نہ مہربانی کر گل کی ہے انہاں کہا پہلی واری آیا سو میں آدھی مرضی نال ہن آیا رب دی مرضی نال ہن کس دی مرضی نال آیا اللہ دی مرضی نال او اگو پوچھدا ہے جی تہاڈا اللہ کی آکھدا ہے فرمایا تینوں میں اٹھایا دسترخوان تو اللہ مینوں پوچھا دی عمر میں کہ تقریباً 80 سال ہے عمر اللہ کا 80 سال تو میرا نام نہیں لیندا میں ہی دتی گیا تو ایک دن نہیں دے سکا ہے او آتے دسترخوان تے بیٹھ آندا خلیل ہن دس من اللہ دا نام کیویں لونا ہے کس طرح لونا وہ پیارے خلیل لنگے حضرت موسیٰ کلیم اللہ